رو کے فرمان لگے منو دی قبر دے لے جاؤ حضرت عمر فاروق دی قبر دے آئے نالے رو دے نالے قرآن دی ایک آیت پڑھی فرمان دے ولی من خاف مقام ربہ جنتان اللہ فرمان دے پڑھیا نماز پڑھ ایک جنت دے وانگا روزہ رکھ ایک جنت دے وانگا زکاة دے ایک جنت دے وانگا عمل صالح کر ایک جنت دے وانگا ولی من خاف مقام ربہ جنتان اللہ فرماتا ہے میرے کلوں ڈر جا میں دو جنتاں دے وانگا عمر فاروق نے جدوں ایک قرآن دی آیت پڑھی اس نوجوان دی قبر جو آواز آئی عمر فاروق میرے رب نے وعدہ پورا کیتا ہے انہیں میں دو ہی جنتاں دی کون ہے دیوالی صلی اللہ علیہ وآلہ وسلم ایک دن صحابہ کے بار دن الجارے تے رستے دے اندر ایک بکری دا بچہ مردہ حالت ہے وہ دے کن کٹے ہوئے نے رسول کریم علیہ السلام اس بکری دے مردہ بچے دے قریب کھلوگے تے حضور نے فرمایا صحابہ کوئی ہے جڑا اس مردہ بکری دے بچے نو خرید لوے عرض کی یا رسول اللہ زندہ بھی ہوندہ تے کوئی نہ خریدہ فرما کیوں عرض کی تھی سونیا یہ کن کٹے ہوئے نے یہ عیب دار ہے یہ قربانی واسطے بھی جائز نہیں کیونکہ یہ کن کٹے نے کون خریدے گا تو یا رسول اللہ یہ تے ہے ہی مردہ جڑا انہوں خرید لوے تو بڑا بے وقوف انسان ہے نبی کریم علیہ السلام نے اس ویلے ارشاد فرمایا صحابہ میرے رب دی قدرت دی نگاہ دے اندر اس پوری کائنات دنیا دی حقیقت اس بکری دے مردہ بچے جتنی بھی نہیں فرمائے جڑا پھر دنیا نو خرید لوے انہیں سامنن قلیلہ بڑے گھاٹے دا سودا کر لیا جڑا آخرت دے بدلے سے دنیا نو خرید لوے تے اس دنیا دے لہو و لاب دے اندر مشغول ہو کے اپنی آخرت نو بھول جاوے تے اپنے رب نو بھول جاوے گرامی قدر حضرات قرآن مجید فرقان حمید اندر اس دنیا دی حقیقت نو اللہ نے واضح فرما دیتا ارشاد فرمایا وما هذه الحیات الدنیا الا لهو و لعب جن نے دنیا بنائی وہ آپ کہہ رہے ہیں کہ یہ دنیا صرف ایک کھیلتے تماشا ہے وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ تیری آخرتی زندگی ہی اصل زندگی ہے اسی اپنی اولاد نو اپنے بچے نو پیسہ لگا کے بار سعودی عرب امریکہ یورپ بھیجنے کہ تھے کمائی کرو تے پردیس سے کمائی کر کے تے اپنے دیس سے بھیجو تاکہ اتھے تو ہڈے گھر والے تو تسی اپنا وقت اچھا گزارو بچے نو پیسے لگا کے یورپ امریکہ یا کسی بھی جگہ بھیج دیتا جائے تو وہ اتھے جا کے سو جائے تو ستا ہی روے وقت ضائع کر کے آ جائے تے باپ لوگوں نے کہتا ہے یہ پیسہ بھی ضائع کر کے آیا تے وقت بھی ضائع کر کے آگیا ہے کیوں یہ پردیس کمائی کرن گیا سی پر کمائی نہیں کی تھی یہ اوٹھے سو کے آگئے تے وقت ضائع کر کے آگئے فیصلہ بات نوجوانوں آج دی دنیا چو میں تو تسی بیٹھے ہیں نا اس ساڑھا دیس نہیں دیس ساڑھا کوئی ہو رہے ایسا اتھے جانا ہے اتھے پردیس آیا کمائی کرنا باستے تے کمائی کرنا آیا عملہ دی تے جے اتھے سو کے ٹر گیا تے اتھے وقت ضائع کر کے ٹر گیا پھر اپنے دیس جدو پلٹ کے جانا ہے نا پھر اتھے دی زندگی مشکل ہو جانی ہے اتھے تے آئیساں کے کمائی کر کے اتھے بھیجیے تاکہ اتھو دی زندگی آسان ہو جاوے اس سے مضمون قرآن چے اس آیت چے اللہ نے بیان فرمایا ارشاد فرمایا وَمَا هَذِهِ الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَهْوٌ وَلَعِبٌ وَإِنَّ الدَّارَ الْآخِرَةَ لَهِيَ الْحَيَوَانُ پیر باہو نے فرمایا اسی پردیسی ساڈا وطن دوراڈا دم دم غم سوایا ہو اسی پردیسیاں ساڈا وطن دوراڈا ہے اسا اپنے وطن واپس جانا ہے اور بڑی دور ہے سفر بھی بڑا دور دے اتھو کچھ کمائی کر کے لے جاواں گے تے اپنے دیس سے آسان زندگی گزاراں گے میرا دل کردہ میں جتنی باتاں کیتیاں اس ساریاں میں حضرت پیر باہو دے کلام وچ پیش کراں یہ آنکھو سبحان اللہ تے پڑھا پیر باہو دا کلام پاندے سلطان نے فرمایا عدیلا اس دنیا ہوتے پوری دنیا تارا جنہ راما لکھ دے خرچ نہ کیتی اولین غضب دیا مارا پیوا کھولو اے پتر
सुहावे ए पठ दुनिया बकारा जिना तर्क दुनिया दी एक बाहो ओ यो लहसन बाग बहारा परवरदिगार इरशाद फरमाया वमा हाज़िहिल हयातुद दुनिया इल्ला लहवुन व लइब व इन्नद दारल आखिरत लहियल हयवान लौ कानू यअलमून। बार बार अल्लाह कुरान जिस मज़मून बयान फरमा रहा, किधरे फरमाया कुल्लु मन अलैहा फान व यबका वजहु रब्बिका दुल जलाली वल इकराम, किधरे फरमाया कुल्लु शैइन हालिकुन इल्ला वजहा, किधरे फरमाया कुल्लु नफ्सिन ज़ाइक़तुल मौत। बार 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 अल्लाह फरमा रहे कि बंदिया इत्थों जाना ही जाना है, ये फानी होना ही होना है, ये कायनात फना होनी होनी है, ते या अल्लाह बाकी की रहना है। फरमाया व यबका वजहु रब्बिका दुल जलाली वल इकराम, फरमाया तेरे रब दी चाहो जलाल बाकी रह जाएगा, ओदी इज्जत बाकी रह जाएगी, है तेरा रब बाकी रहेगा। ते या अल्लाह जे कदे मेरा भी दिल करे मैं भी बाकी रवां, फरमाया कुलिया एदा भी रखे है या अल्लाह ओ की, फरमाया मन आमिल सालिहम मिन ज़करिन औ उनसा वहुवा मुमिनुन फलनुहयिन्नहु हयातन तय्यबा। अल्लाह फरमाता है ये ते बात पक्की होगी कि तू फना होना मैं बाकी रहना है। या अल्लाह जे मैं भी बाकी रहना चाहवां, फरमाया यारी बाकी ना ला ले, मरण तेनू भी नहीं देवा, जदों रहना जो रब ने बाकी है। आओ मैं तुहानू गल सुनाई देवां, मेरे सिलसिला आलिया नक्शबंदिया दे अजीम पेशवा, मैं चुके मुजद्दिदिया नक्शबंदिया इस वास्ते हजरत इमाम रब्बानी खुतबे रब्बानी कंदील नूरानी हजरत शेख अहमद सरहंदी हजरत सैयदना मुजद्दिद अलिफ सानी रज़ियल्लाहु तआला अन्हु साडे मुजद्दिद पाक दे मुर्शिद कामिल जिन्हां दा नाम सी हजरत ख्वाजा मुहम्मद बाकी बिल्ला सरकार रहमतुल्लाह अलैह। आप दे मुरीद ने पूछा हुजूर तुहाडा नाम बाकी बिल्ला है, बाकी किनू कहते ने ते फानी किनू कहते ने? आपने फरमाया जेड़ा मेरा जनाजा पढ़ान आवे ओदे कोल पुछ लवी, ते नाल फरमाया मेरा जनाजा कोई ना पढ़ावे कोई आवेगा पढ़ान वाला। जदों ख्वाजा साहब दे जनाजे दी कितारां दुरुस्त होईयां ते लोग इंतजार कर रहे कोई आवे ते जनाजा पढ़ावे। एक सवारी ते सवार नकाब पोश आया, उन्हें मुसल्ले ते खलो के जनाजा पढ़ाया ते सवारी ते बैठ के टुर पिया। नौजवान उस मुरीद ने जाके कदम पकड़ के अर्ज की थी बाबा जी चांदी वारी दस जाया फानी किनो आखदे ने बाकी किनो आखदे ने। उन्हें अपने चेहरे तो नकाब हटाया, मुरीद वे के हैरान रह गया। जिदा जनाजा पढ़िया वो भी बाकी बिल्ला, जिदा जनाजा पढ़ाया वो भी बाकी बिल्ला। फरमाया समझ नहीं आई ते सुन ले, फानी आओ पे आई बाकी आ पे आ जादा। बाकी ना लग जाए यारी, बाकी ना लग जाए भैया बका वजहु रब्बिका ज़ुल जलाली वल इकराम। नहीं ते दाता साहब बाबा फरीद चूरा शरीफ अलीपुर शरीफ जाके देख ले, नाम फकीर तिना दा बाहू कबर जिना दी जीवे हो, कबर जिना दी जीवे हो। फिर वो कबरां च टुर गए, कई दुनिया ते टुरदे फिरदे मुर्दे ते कई कबरां च भी जुंदे। मैं गल वड्डी कर गया, कई टुरदे फिरदे ही मुर्दे, कई कबरां च भी जूंदे, पर कौन? नाम फकीर तिना दा बाहू कबर जिना दी जीवे हो। ओ जिना दी यारी बाकी ना लग जाए, जिना दी यारी दुनिया बनाने वाले रब ना लग जाए, ओ नहीं मरदे। ला यमूतून वलाकिन यंतकिलून मिन दारिल फना इला दारिल बका। कौन कहता है कि मोमिन मर गए, कैद से छूटे वो अपने घर गए। ओ मरदे नहीं ओ ते बस मुंतकिल होंदे ने, एक घर छोड़ के दूसरे घर चले जाते ने। हजरत पीर मेहर अली शाह साहब गोलड़े दा ताजदार, चिश्तियां दा इमाम हजरत पीर सैयद मेहर अली शाह साहब गोलड़वी चिश्ती निजामी सियालवी रहमतुल्लाह अलैह फजर दी नमाज पढ़ के ना ते गोलड़ा शरीफ दे रेलवे स्टेशन ते तस्बीह पढ़दे जा रहे। अंग्रेज दा दौरे हुकूमत ते अंग्रेज शिकार करन वास्ते बंदूक लेके निकले आ।
انگریز نے پہلی بار تسبیح دیکھی تے تسبیح پکڑ کے کہنے لگا بابا جی ایک ہی ہے. آپ دی بندوق والے اشارہ کر کے فرمان لگی ایک ہی ہے. انگریز کہنے لگا بابا جی یہ میرا ہتھیار ہے. تے پیر مہر علی شاہ صاحب تسبیح وکھا کے فرمان لگے یہ میرا ہتھیار ہے. انہیں آگے بابا جی نکی جی تسبیح دینا کی کر دیو. آپ دی بندوق والے اشارہ کر کے فرمان لگے تسی دینا کی کر دیو. کہنے لگا بابا میں تینوں کر کے دکھا دینا. سامنے درخت پرندہ پہ چہچہاوے. نوجوانوں انگریز نے نشانہ لے کے گولی چلا دی تھی. گولی جا کے پرندہ دے سینے سے لگ گئی. پرندہ پھڑ پھڑا کے زمین تے ڈگ کے مر گیا. انگریز کہنے لگا بابا جی میں دینا ایک کرنا ماں. آپ تسبیح پڑھ دے مردہ پرندے دے کھول گئے. پرندے نو تسبیح لگائی. پرندہ اڑ کے جا کے درخت بہ گیا. فرمایا میں دینا ایک کرنا. یاری باقی نہ لگ جاوے. جنہ دی یاری مالک نہ لگ جائے وہ مردے نہیں وہ پھر ٹھوکر مار کے مردے زندہ کری جاندے ہیں. جنہ دی یاری باقی نہ لگ جائے. من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن ہووے مومن وهو مؤمن فلنحيينه حیاتا طیبا. اللہ فرماندا سی انہیں ایک پاک زندگی دے دینے ہیں. ایک پاک زندگی عطا کر دینے ہیں. مرن تو بعد بھی انہوں ایک پاک زندگی عطا کر دینے ہیں. پر کنوں جدی یاری مالک نہ لگ جائے. میری ملت نوجوانوں بھئی انہوں نے جلدی جلدی فارغ تسی ادھر آجو تسی تھوڑا جا پیچھے انہوں نے پیچھے سارے ڈسٹرب ہو گئے کیمرے والے پیچھے ایتھے آجو ایتھے میرے کول آجو تھوڑا جا جگہ بناؤ ایتھے. میری ملت نوجوانوں رب کسی چیز دا اینا انتظار نہیں کردہ جنہ ایک نوجوان دی توبہ دا انتظار کردہ ہے. در جبانی توبہ کردن شیر بائے پیمبری وقت پیری گرگ ظالم میں شود پرہیزگار. جبانی چا توبہ کرنا ان نبیان دا شیوہ ہے. ان نبیان دا کام جبانی چا توبہ کرنا. اللہ دے نبی حضرت شعیب علیہ السلام اتنا روندے سن کہ آپ دی اکھاں دی بینائی چلی گئی. یہ حضرت موسیٰ علیہ السلام دے سسر نے حضرت شعیب علیہ السلام اللہ دے نبی نے اکھاں دی بینائی چلی گئی کہ اللہ نے فرمایا شعیب انہاں کیوں رونا ہے تینوں جنت دی لوڑ کی دوزخ دا خوف ہے. عرض کی تھی اللہ جنت ہے ہی میری میں رب دا نبی ہاں میں کیڑا کو گناہ کیتا ہے معصوم عن الخطا تے جنت ہے ہی میری تے دوزخ دا مینوں کیڑا ڈر میں کیڑا گناہ کیتا ہے. اللہ فرمایا پھر رونا کیوں ہے. عرض کی تھی اللہ جس سچی پوچھے تے مینوں تیری یاد وچ رونا ہوگا. اللہ فرمایا پھر روئی جا تے رو کے کہنے لگی یار تے یاراں نوں چپ کراندے نے تے تو مینوں کہنا روئی جا. اللہ فرمائے شعیب جڑا میری یاد وچ روے نا او مینوں سونا بڑا لگدا ہے. او مینوں بڑا سونا لگدا جڑا میری یاد وچ روے. رسول عربی نے اس کے واسطے فرمایا ابکو فلم تبکو فتباکو. حضور نے فرمایا رویا کر رونا نہ آوے تے رون والا منہ بنا لیا کر. رون والا منہ ہی بنا لیا کر. نوجوانوں اللہ نو بڑے پیارا لگدا او نوجوان جڑا اللہ دی یاد وچ روے اپنے گناہاں دی توبہ کردا رہے. شیطان انسان دے دل وچ وسوسہ ڈالدا ہے کہ کل توبہ کیتی سی اج پھر گناہ ہو گیا ہن کیڑا منہ لے کے جانا ہے کہ کیوں توبہ کرنی چھڈ ہن نہ جاویں کیڑا منہ لے کے رب کول جانا ہے. اللہ فرماتا بندیا شیطان دے اکھ لا کے کدھر میرا در نہ چھوڑ دیویں. گناہ ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا پھر ہو جائے پھر آ جا. تے تیری گناہ دی عادت ہو گئی ہے ساڈی بھی معافی دی عادت ہو گئی. اللہ فرماندا تو آ جایا کر تو آ جایا کر. میرا بوا چھڑ کے جاویں گا تے کتے جاویں گا. کدے غور کیتا جے بچے نو ماں مارے نا تے بچہ روندا ہے مار بھی کھائی جاندا ہے تے ماں دی گودی چ وڑدا ہے. کیوں
انہیں پتا ہوتا ماریا بھی ماں نہیں ہے تے چپ بھی ماں ہی کرانا ہے بندہ جدو گناہ کر کے مڑ رب دی بارگاہ چاہندا تے اللہ فرشتے نو فرماندا ویکھو ویکھو انہوں پتا جے انہیں گناہ میں میرا کیتا تے معافی میں ہی دینی ہے اللہ فرماندا فرشتے گواہ ہو جو ایک گناہ کر کے مڑ میری بارگاہ چ آ گئے اللہ فرماندا ہن میں دے گناہ نہیں ویکھنے او جڑا اے واپس آ گیا نا اللہ فرماندا اینو توبہ کہندے نے اینو رجوع کہندے نے اینو پلٹ آنا کہندے نے اینو ہجرت کہندے نے تصوف دی زبان وچ بزرگ فرماندے نے ہجرت ایک علاقہ چھوڑ کے دوسرے علاقے چ جان دا نا نہیں ہجرت ہے کہ گناہاں دی وادی چھوڑ کے نیکیاں دی وادی وچ آ جا اینو توبہ تے اینو ہجرت کیا جاندا ہے اللہ فرماتا ہے ہجرت کر آیا ہے اور ویکھو گناہ چھڑ کے رب دی بارگاہ چ آ گیا اللہ فرماتا مینوں بڑا ہی سونا لگدا ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آپ دے دور خلافت چ نا ایک نوجوان بڑا حسین و جمیل تے 5 وقت دا نمازی مسجد نبی چ حضرت عمر فاروق دے پیچھے نماز با جماعت پڑھن واسطے آندا ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اس نوجوان نال بڑا پیار کردے نے کہ 5 وقت دا نمازی ہے باقاعدہ نماز پڑھن واسطے مسجد وچ آندا ہے چہرے تے اللہ نے حسن تے جمال تے نورانیت بڑی عطا کیتی توجہ ہے سارے اج کہو گے صحیح کہ اسی سب کیڑے پیڑے پا لیا جے کوئی اچھے در تقریر سناؤ پر نہیں انداز بیاں گرچہ بہت شوق نہیں میرا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات اللہ کرے اسے محفظ توسل اور تصدق نال آج کوئی ایک نوجوانی صدر جائے توبہ کر لے اپنے مالک دن لو لگا لے یقین کرو او جڑے دنیا تو ٹر کے انہاں دا بھی بھلا ہو جائے تے ساڈا محفظ کران والے دا تے اون والے دا بھی سارے دا بھلا ہو جائے شاہ جی قبلہ وہ نوجوان 5 وقت دی نماز پڑھنے واسطے آندے ہیں اج نوجوان میرے کو لاکے یا علماء کل سادات کو لاکے کہنے حضرت صاحب کوئی وظیفہ دیو کو طویل دیو میں نمازی ہو جاؤں سارے نوجوانہ دا دل کردہ میں نمازی ہو جاؤں میرا دل کردہ میں نماز پڑھی نہیں جاندی آؤ میں تو کلیہ لے جاؤں نمازی بنندہ آسان جڑا میرا نہیں کلیہ یہ بابے دسے وڈے بزرگاں نے دسے یہ آپ کو سبحان اللہ تے دس دوں اج دا دل کردہ نا میں نمازی ہو جاؤں وہ انج کرے کہ ہر وقت با وضو رہا کرے جو ہی واش روم جاؤ وضو کر کے باہر 2 منٹ لگ جدو تو با وضو تے پاک ہو جانا نا شیطان تیرے قریب نہیں آ سکتا غور کر کے دیکھو اکثر بندے نماز اس تو نہیں پڑھ دے کہ وضو کرنا پڑنا تے جدو پہلے ہی وضو ہوئے تھیار پہلے ہی تیار ہوں تے جنگ جدو مرضی ہو جائے تے جدو تو با وضو ہونا ہے تے اذان دی آواز ہونی ہے پھر تیرے ضمیر نے تینوں ملامت کر کے کہنا ہو جھلیا وضو بھی ہے ویلا بھی ہے بلاوا بھی آ گیا ہے چل چلیے با وضو رہا کرو گناہ تو بچنا چاہتے ہو کہ با وضو رہا کرو کوشش کریا کرو جتنا وقت زیادہ تو زیادہ 24 گھنٹے کے با وضو گزرتے میرے آقا علیہ السلام دی حدیث پاک دا مفہوم ہے فرمایا جڑا عشاء کی نماز پڑھ کے با وضو لیٹ گئے تے سو جائے حضور نے فرمایا رات نو کروٹ بدل دے دی اکھ کھلے اس ویلے چڑی دعا کرے گا رب قبول فرمائے کڈا سونا جا کھلیا اپنی نیندہ نو پاکیزہ کرو لوگ کہنے نے جگراتا پاکیزہ کرو میں کہنا نہیں اپنی نیندہ نو پاکیزہ کرو یہ تصوف دا مطلب عظیم نقطہ سمجھا چلیا اپنی نیندہ نو پاک کرو اپنی تنہائیاں نو پاک کرو یاد رکھو اے جڑے نمازی بننا چاہتے ہو اللہ سارے نو سانو 5 وقت نماز با جماعت دی توفیق دے جڑے نمازی بننا چاہتے ہو جسم اکثر دماغ دا غلام ہوندا ہے دماغ جو کہندا نا جسم ہوئی کردا ہے تسی الارم لگا کے سو جاندے ہو کہ میں پھر فجر ویلے اٹھ رہا او الارم بجدا ہے نا تے دماغ پتہ کی کہندا ہے 5 منٹ بعد پھر اٹھ جاواں خیر ذرا بند کر بند کری دے 5 منٹ بعد پھر الارم بجدا ہے دماغ کہندا چل تھوڑا جہا اور سو لے جے او پھر الارم بند کر کے سو جاندا 5 منٹ بعد پھر جدوں الارم بجدا ہے پھر دماغ کہندا جے سو جا یہ دا مطلب ہے تو دماغ دا غلام جس دن دماغ تیرا غلام بن گیا
اس دن تیرے سارے کام ٹھیک ہو جائیں. دماغ آکے سو جا, انہوں آخ میں کوئی تیرا غلام ہوں, میں تیری نہیں منی, تو میری منو, اٹھ نماز پڑھ. وہ تینوں آکھے آج کام تے نہیں جانا, چھٹی کر. انہوں آکھ نا نا, میں کو تیرا غلام ہوں, میں تیری کیوں مانا, تو میری مانا آج کام تے جانا ہے, چھٹی کنو پھر کسے دن دے بانگے. جس دن تو اپنے دماغ نو اپنا غلام اپنے نفس نو بنا لیا, پھر تیرے سارے کام ٹھیک ہو جاؤں. میری ملت نوجوانوں اور نوجوان حضرت عمر فاروق پیچھے نماز پڑھن واسطے اندر 5 وقت نماز پڑھ دو. حضرت عمر فاروق کو بڑا پیار کر دینے کہ 5 وقت نماز بھی. مدینہ دی گلی چو جدو گزردا ہے نا تے اچانک رستے چ ایک عورت دا مقام ہے. اس عورت دی نگاہ دے چہرے تے پئی تے حسین بڑا سی, حسن بڑا اللہ نے دیتا. اس عورت نو دل دے دیتا. عورت دا ہون دل کر لے کہ جسے طریقے میں اس نوجوانوں اپنے گھر تک بلاواں, پر وہ ایسا پاکیزہ نوجوان ہے, نگاہاں جھکا کے گزر جاندا ہے. نگاہ جھکا کے گزر جاندا ہے. رب نے اسلام دے اندر, اسلام نے قانون دے اندر صرف یہ نہیں آکھے کہ عورت نو کہ تو پردہ کر, نہیں نہیں, اللہ نے نوجوان مرد نو بھی آکھے کہ تو بھی نگاہاں نیویاں رکھ. جب عورت چہرے تے پردہ رکھے تے مرد نگاہاں نیویاں رکھے, میں نے سچی دس معاشرہ ٹھیک ہوندہ کہ نہیں. جب عورت چہرے تے پردہ کر لے تے مرد نگاہ نیوی کر لے, سارا معاشرہ آپ ہی ٹھیک ہو گیا. گناہ دے دروازے ہی بات ہو گئے, شیطان ذلیل تے رسوا ہو گیا. اور نوجوان نگاہ جھکا کے گزر جاندا ہے. اس عورت نے ایک دن اپنی نوکرانی نو آکھیا کہ کسے طریقے نو گھر دے اندر لگیا. او دی نوکرانی باہر کھڑی ہو گئی تے او نوجوان 5 وقت نمازی سی, نماز پڑھن آیا نا تے او دی نوکرانی کہہ لگی نوجوانوں کہ جلدی جلدی ساڈے گھر آویں, مرد کوئی نہیں تے او ساڈے گھر ایک چور آ گئے, چور آ گئے. لاڑا صاحب نوجوان اندر گیا نا تے او نوکرانی باہر آ گئی تے او بی بی نے اندر کنڈی لگا لی. کنڈی لگائی تو نوجوان سمجھ گیا کہ انہاں دو بیویاں میرے خلاف سازش کی تھی. ان کیدکن عظیم, عورت مکر بڑا عظیم ہوندا ہے, قرآن کہہ رہے ہیں. عورت نے جب کنڈی لگائی نا تے نوجوان گھبرا گیا. عورت قریب آئی نا, وہ بڑا پاکیزہ فطرت دا نوجوان سی, رب نہ لو لگا کے بیٹھا سی, انہیں چیخ ماری تے بے ہوش ہو گیا. وہ عورت گھبرا گئی, انہیں جلدی جلدی کنڈی کھول کے اپنے نوکرانی نو اکھے نو اٹھاتے نو گلی چ سٹ دیئے. انہاں دوواں بیویاں اٹھا کے اس نوجوان نو گلی چ سٹیا تے تالا لگا لیا, کنڈی لگا لی. رات گزرتی جا رہی تو دے باپ نو خیال آیا پتر نماز پڑھن گیا سی, آیا نہیں. او دا وڈیرا جا باپ نو گلیاں چ ڈھونڈدا جدوں اس گلی وچ آیا تے ویکھیا پتر گلی چ بے ہوش ہو. باپ نے کچھ لوگوں نے بلایا, پتر نو اٹھا کے گھر لے گیا تے ادھی رات تک باپ روندا رہیا, پتر اٹھ کی وجہ کیوں بے ہوش ہو گئے. جوان پتر سی, باپ دے سرانے بیٹھ کے روئی جاوے. نوجوانوں ادھی رات ویلے جڑے ویلے نوجوان دی اگ کھل گئی, اتے باپ نے پوچھا پتر کیوں بے ہوش ہویا, نے ساری داستان سنائی. نوجوان جڑے ویلے داستان سناندا او نوجوان سے جگایا کہ بی بی میرے قریب آئی. دوبارہ نوجوان چیخ ماری زمین تے ڈگیا, اس نوجوان دی روح برباد کر گئی. نوجوان دے باپ نے تھوڑی دیر رویا. مدینہ طیبہ دے چند لوگ بلائے, اپنے پتر دا جنازہ پڑھیا, دی قبر بنا دیتی. ایک دن گزریا, 2 دن گزرے, 3 دن گزر گئے. حضرت عمر فاروق نے ویکھیا نوجوان نماز پڑھن نہیں آ رہا. لوگاں نوں پوچھیا, لوگوں نوجوان کتھے وے؟ عرض کیتی لاجپالا جو 3 دیہاڑے گزرے فوت ہو گیا ہے. پوچھیا کیوں نہیں بلایا؟ عرض کیتی لاجپالا دی رات ویلے جنازہ سی, تانوں اس واسطے نہیں بلایا. آپ نے فرمایا مینوں دے گھر لے جاؤ. اس نوجوان دے گھر آئے, اتے وڈیرے باپ دے نال تعزیت کیتی, افسوس کیتا, ساری گل سنی. نہ دے رو کے فرمان لگے مینوں دی قبر تے لے جاؤ. حضرت عمر فاروق دی قبر تے آئے, نہ دے رو دے نالے قرآن دی ایک آیت پڑھی. فرماندے نے ولی من
خاف مقام ربہ جنتان اللہ فرماتا بندیا نماز پڑھ ایک جنت دیواں گا روزہ رکھ ایک جنت دیواں گا زکات دے ایک جنت دیواں گا عمل صالح کر ایک جنت دیواں گا وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جنتان اللہ فرماتا میرے کلوں ڈر جا میں دو جنتاں دیواں گا عمر فاروق نے جدوں ایک قرآن دی آیت پڑھی اس نوجوان دی قبر جو آواز آئی عمر فاروق میرے رب نے وعدہ پورا کیتا ہے انہیں مینوں دو ہی جنتاں دتیاں مینوں دو ہی جنتاں اللہ نے میں نے دو جنتوں دے دیا ان اللہ لا یخلف المیعاد اللہ اپنے وعدے دے خلاف نہیں کرتا وہ دی قبر چو آواز ہے رب میں نے دو ہی جنتوں دے دیا کیونکہ وہ ڈر گیا وہ ڈر گیا نا تے جڑا ڈر جائے انہوں دو جنتوں نمازی نو ایک حاجی نو ایک سخی نو ایک متقی نو ایک پر جڑا ڈر جائے انہوں دو روزے آ رہے نا رکھنے میں نا اگے تے گرمیاں چاہتے سن ہوندے آگے سردیاں چاہتے اگے کسی نے پوچھی تھا سی روزہ رکھنا ہی تو انہیں پتا کہ کہنا گرمی بڑی ہے کوئی نصیبہ والے رکھے گا وہ دا مطلب ہوندہ سی کوئی نصیبہ والے رکھے گا پر سچی گل ہے رکھے گا نصیبہ والے رکھے گا نصیبہ والے جدو 3-4 بج دے نا روزے دی حالت وچ پچھلا ٹائم ہوندے مغرب تو تھوڑی دیر پہلے اس ویلے جدو زبان سک جاندی ہے تے ہوندا تے سر کی جم جائے اس ویلے جدو انسان دے پیٹ وچ بھوک نہ کہ ایک گرمی پیدا ہوندی ہے 6 سال دے بچے بھی روزہ رکھیا ہوندا ہے تے 90 سال دے بابے بھی روزہ رکھیا ہوندا ہے تواڈے پنڈ دے کسے 6 سال دے بچے نوں تسی اس ویلے کمرے چ لے جاؤ تے اودے سامنے ٹھنڈا شربت رکھو تے کھانا لذیذ بنا کے دے سامنے رکھ کے بچے تینوں بھوک بھی لگی ہے تے پیاس بھی لگی کھانا کھا لے پانی پی لے ایک گھوٹی پی لے تے بچہ پتہ کی کہے گا یہ میرا روزہ ہے 90 سال دے بابے نوں بھی آکھو گے تے وہ بھی آکھے گا میرا روزہ انہوں آکھو چل کنڈی لگائی کوئی نہیں ویکھدا کھا لے تھوڑا پی لے وہ کہے گا نہیں جی میرا روزہ ہے کوئی نہیں ویکھدا اللہ تے پہ ویکھدا جڑا عقیدہ ہی نا اللہ پہ ویکھدا ہے ہی روزے دا مقصد لعلکم تتقون انہوں کہندے نہیں متقی کہ بندے نو روزہ کیوں نہیں بندہ توڑدا بھوک بھی لگی کھانا بھی موجود ہے پیاس بھی لگی شربت بھی موجود ہے نہ کھاندا ہے نہ پیندا ہے سامنے رکھ کے ویکھدا رہندا ہے کدوں اذان دی آواز آوے تے کدوں کھاوا سامنے پیا ہے ہاتھ نہیں لگا رہا کیوں اللہ پہ ویکھدا ہے اللہ فرماندا ایک مہینہ عقیدہ پختہ کر لے اللہ پہ ویکھدا ہے 11 مہینے سبق یاد رہے کہ گناہ کر دے تینوں خیال آئے کوئی نہیں ویکھدا اللہ پہ ویکھدا آئی خوف آئی ڈر آئی تقوی آئی متقی ان المتقین فی جنات و نہر میری ملت نوجوانوں رب نے جنت بنائی ہی متقین واسطے ہوئے یاد رکھیو مڑ یاد رکھیو اے میری ملت نوجوانوں اپنی تنہائیاں نو پاک کرو اللہ کو ڈر جاؤ اللہ دا خوف تے تقوی اختیار کر جاؤ میں اج اس نوجوان جڑا حافظ صاحب لاڑا صاحب وصال کر کے دنیا تو انتقال کیتا دیگر جڑے انہاں دے مرحوم انہاں دے اشارے ثواب دے واسطے بھی یہ گلاں تانوں سمجھا رہے ہیں نوجوانوں جدو اللہ نے آدم علیہ السلام نو بنا کے تے فرشتہ نو فرمایا اس جدود آدم سجدہ کرو آدم نو تے تانوں پتہ ہے نا سارے سجدے چ گر گئے تے شیطان اکڑ گیا اللہ فرماندا سجدہ نہیں کردا کہنے لگا میں نہیں کرنا انا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من طین کہنے لگا میں ادنا نو چنگا میں اگ دا بنیا اے مٹی دا میرے سامنے بنائے تے میں نو سجدہ کیوں کرا میں نہیں کرنا
کہنے لگا میں ادھے نالوں چنگا انا خیر میں ادھے نالوں چنگا جڑی میں نا میں انہیں شیطان بنایا کہندے میں اے جڑے کہندے نا میں انج کیتا میں اونج کیتا میں کر دینا میں تے کسے نوں بولن نہیں دیندا جڑی تیری میں نا بابا فرید الدین گنج شکر فرماندے نے میں اپنی نوں مار کے تے دوویں ہتھیں کٹ پھر بھرے خزانے رب دے فریدا دوویں ہتھیں لٹ پر شرط ہے میں اپنی نوں مار میں نوں مار دے میں مر گئی تے اے بندے پتہ کہندے نے انگلی تے زخم آ جائے انگلی لت جے نہ اتر جائے تے بندے کہندے نے انگلی اتر گئی شکر ہے میں بچ گیا ناخن اتر گیا شکر ہے بازو اتر گیا شکر ہے پیر اتر گیا میں بچ گیا یہ مطلب ہے نہ انگلی میں نہ ناخن میں نہ بازو میں نہ لت میں کوئی ہو رہے جس دن او مر گئی نا وہ جنہوں بچا کے رکھے جس دن او مر گئی نا اس دن یقین کر تو اللہ دا قرب پا جائے کہ جس دن او میں مر گئی میری ملت نوجوانوں تائیوں تے بابا فرید نے فرمایا میں اپنی نو مار کے تے تمہیں ہتھیں کٹ پھر بھرے خزانے رب دے فریدہ تمہیں ہتھیں لوٹ صحیح سردار نے آکھا سی کوئی کول رہ کے جادوگر آکھے کوئی یاد دورو درجے لے جاندہ او دور رہندہ ایک سردار سائیاں جدوں اپنا ہی ککھ نہ رہ جاندہ ککھ نہ روے تے ککھ رہندہ جدو ککھ نہ روے ادو ککھ رہندہ میرے ملت نوجوانوں شیطان کہنے لگا میں اتنا چنگا میں کیوں سجدہ کرا اللہ فرمایا فخرج منہا فإنک رجیم وإن علیک اللعنت الى یوم الدین فرمایا نکل جا اللہ تیگا میری بارگاہ جو مردود ہو گئے وہ نکلیا تے مڑ ویکھے اللہ فرمایا میرے آدم والے دے غصے میں کیوں ویکھنا ذرا واپس آنا واپس آیا تے کہنے لگا میں ہزارہ سال عبادت کی تھی اے آدم دی وجہ تو ضائع ہو گئی میں دیکھو بدلہ لینا ہے میں قیامت تک دی اولاد کو بدلہ لینا ہے اللہ فرمایا کیوں بدلہ لوے گا کہنے لگا قال فبعزتک لأغوینہم اجمعین کہنے لگا لأقعدن لهم صراطک المستقیم کہنے لگا وہ جڑا رستہ تیرے والا ہوگا نا میں اس راہ تے بہ جانا